محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 0300617141. جس طرح کہ آپ کے علم میں ہے کہ آج الحمدللہ سالانہ سیرت مرشد اعظم صلی اللہ علیہ وسلم کانفرنس آپ کی اس جامع مسجد میں منعقد کی جا رہی ہے۔ بفضل ہی تعالی کانفرنس کا پہلا دور خطبہ جمعۃ المبارک ترتیب دیا گیا ہے، جو خالصتاً اللہ وحدہ لا شریک کی رضا خوشنودی کے حصول کی خاطر، اور جس کا مقصد کسی کی دل آزاری نہیں بلکہ اللہ وحدہ لا شریک کی پاک کلام اور پیارے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کے فرامین مبارکہ بغیر کسی تعصب کے آپ تک پہنچانا مقصود ہے۔ کانفرنس کا باقاعدہ آغاز تلاوت کلام الہی سے کیا جا رہا ہے۔ تلاوت کلام پاک کے لیے میں دعوت دے رہا ہوں اپنے محترم جناب قاری محمد مشتاق صاحب کو کہ وہ تلاوت کلام پاک سے ہمارے دلوں کو منور فرمائیں۔ جناب قاری محمد مشتاق صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وقالوا ربنا إنا أطعنا سادتنا وكبراءنا فأزلونا السبيلا ربنا آتهم ضعفين من العذاب والعنهم لعنا كبيرا يا أيها الذين آمنوا لا تكونوا كالذين آذوا موسى فبرأه الله مما قالوا وكان عند الله وجيها يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا
قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إنا أعرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما. آمنت بالله صدق الله العظيم. احسن الجزا. داغ صاحب جو ہمارے دلوں کو تلاوت کلام پاک سے منور فرما رہے تھے، اب آپ کے سامنے نعت کے لیے دعوت دیتا ہوں اپنے ننھے منھے اسی مسجد کے طالب علم جناب محمد علی ناصر صاحب کو مائک پر تشریف لائے اور نعت سے ہمارے دلوں کو منور کرے. محمد تیری شانہ بلند سانو آیا پسند مہربانا، اے محمد میں تیرا دیوانہ. تیری شانہ بلند سانو آیا پسند مہربانا، اے محمد میں تیرا دیوانہ. تیرے روزے دے کول کھلو کے پاواں ہنجواں دے ہاڑ پڑو کے، تیرے روزے دے کول کھلو کے پاواں ہنجواں دے ہاڑ پڑو کے. نالے وضو کرا نالے زمزم پیا مہربانا، اے محمد میں تیرا دیوانہ. تیری شانہ بلند سانو آیا پسند مہربانا، اے محمد میں تیرا دیوانہ. تیرے مونڈے تے کملی کالی کوئی ویکھے گی کرما والی. تیرے مونڈے تے کملی کالی کوئی ویکھے گی کرما والی. نالے ناتا سناوا نالے چھم چھم کراوا مہربانا، اے محمد میں تیرا دیوانہ. تیرے روزے دے کیتے نظارے کم مک گئے نے دنیا دے سارے. تیرے روزے دے کیتے نظارے کم مک گئے نے دنیا دے سارے.
چمکنا وا مہربانا اے محمد میں تیرا دیوانہ تیرے روزے دے کیتے نظارے کام مک گئے نے دنیا دے سارے نالے وضو کرا نالے زمزم پیا مہربانا اے محمد میں تیرا دیوانہ تیرے روزے دی کیتی تیاری کملی والے میں صدقے میں واری تیرے روزے دی کیتی تیاری کملی والے میں صدقے میں والی دیکھا دربار میں کرنا دیدار میں ہن میں آنا اے محمد میں تیرا دیوانہ تیری شانہ بلند سانو آیا پسند مہربانا اے محمد میں تیرا دیوانہ ماشاءاللہ ماشاءاللہ۔ اس کانفرنس کے پہلے دور کا آغاز بفضل ہی تعالی ہو چکا ہے۔ اب جو احباب باہر اس انتظار میں ہیں کہ علماء کرام کی تقاریر کا سلسلہ شروع ہو اور ہم مسجد میں پہنچیں، ان کی خدمت میں بصد ادب گزارش ہے کہ متصل بعد انشاءاللہ العزیز علماء کرام کے خطابات کا سلسلہ شروع ہونے والا ہے۔ آج کی اس بزم کے مہمانان گرامی شیر اہل حدیث حضرت مولانا حافظ محمد یوسف پسروری حافظہ اللہ، حافظ محمد صفدر احمد صاحب آف فیصل آباد، خطیب عالی شان مولانا محمد اسماعیل عتیق صاحب آف سمندری، اور مناظر اسلام الشیخ مولانا عبد المنان راسخ صاحب فیصل آباد سے انشاءاللہ العزیز تشریف لا رہے ہیں۔ چاروں شیوخ سے مسلسل رابطہ ہے، انشاءاللہ العزیز تھوڑی ہی دیر میں ہمارے سامنے جلوہ گر ہونے والے ہیں۔ اب میں بلا تاخیر خطاب کے لیے دعوت دے رہا ہوں اپنے محترم بزرگ عالم دین جناب قاری محمد زید صاحب کو کہ وہ مائک پر تشریف لائیں اور اپنے خیالات عالیہ سے ہمارے قلوب و اذہان کو منور فرمائیں۔ جناب قاری محمد زید صاحب تشریف بیٹھ کے کرو سکون میں۔ چلو کام چلانا سناؤ ذرا اچھا دے شعر سناؤ نال بزرگاں دی یاد تازہ کرو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الذی خلق الانسان۔ سبحان اللہ۔ الحمدللہ الذی خلق الانسان وعلمہ البیان وخلق كل شيء فتبارك الله أحسن الخالقين۔ الحمد لله
الذي خلق السماوات والأرض وجعل الظلمات والنور اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولكل قوم هاد سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ احکام الحاکمین دی ذات پاک واسطے جو سب دا خالق ہے، مالک ہے، رازق ہے۔ ہر قسم دیاں حمداں، ثناواں، کبریائیاں، بڑائیاں، تمہیداں، تمجیداں، تسبیحاں، تقدیساں، تحلیلاں اور تفصیلاں دے لائق اس ارض و سما دے اندر، کون و فساد دے اندر اگر کوئی ذات ہے تو صرف اور صرف اللہ دی پاک ذات ہے۔ لکھاں کروڑاں لا تعداد درود و سلام امام الانبیاء رحمت للعالمین محسن انسانیت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ ماشاءاللہ اج دا اے پروگرام سیرت مرشد اعظم کانفرنس سے کتنا ہی پیارا عنوان ماشاءاللہ رکھیا گیا ہے۔ میری دلی دعا ہے کہ اللہ جو لوگ اس کانفرنس دے اندر جتنی بھی تگودو کر رہے نے، جنہیں بھی حصہ پایا اور محنت کیتی، اللہ او دی دنیا میں بہتر بنا دے، اللہ انہاں دی آخرت بھی بہتر بنا دے، آمین۔ باقی میرے بھائیوں، اے پروگرام تبلیغی پروگرام، اے مشن، اے کوئی نیا مشن نہیں، اے او مشن ہے جیڑا 1,24,000 پیغمبر کم و بیش پیغمبر لے کے آئے۔ او مشن چلدا چلدا ساڑھے لوکاں تک پہنچیا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے جو ابو داود دے اندر حدیث موجود ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ نو فرمایا، ہے میرے صحابہ، اج تسی میرے کولو دین دیاں باتاں سن دے ہو، کل تواڈے کولو دین دیاں باتاں سنیاں جان گیاں، پھر اونا لوکاں کولو دین دیاں باتاں سنیاں جان گیاں جو تواڈے کولو دین دیاں باتاں سن گیاں۔ اس واسطے اے دین اللہ دا جاری تے ساری قیامت تک انشاءاللہ رہنا ہے۔ اور دوسری بات کہ تبلیغ دی مثال بارش دی مانند ہے۔
آسمان تو بارش رک جائے اے زمین تو ہریالی اے رونقاں اے ساریاں ختم ہو جاندیاں نے گرد و غبار پیدا ہو جاندا ہے اور زمین تو رونق ختم ہو جاندی ہے جیسا کہ اللہ ذوالجلال نے قرآن حکیم دے اندر بیان فرمایا سورہ نحل اندر 14ویں پارے دے اندر واللہ انزل من السماء ماء فاحیا بہ الارض بعد موتها اسی آسمان تو برانے رحمت نازل کر کے اس مردہ زمین نو زندہ کر دینے اور آسمان تو بارش رک جائے اے زمین مردہ ہو جاندی اس تو رونق تے شادابیاں اور رونقاں ہریالیاں ختم ہو جاندیاں نے اسی طرح تبلیغ رک جائے تے دلاں دی زمین مردہ ہو جاندی ہے مسائل اوہی ہوندے نے جڑے بار بار علماء کرام اپنے اپنے انداز دے نال بیان کردے نے کوئی نیا قرآن نہیں کوئی نئی حدیث نہیں لیکن ہر پھل دی اپنی اپنی علیحدہ علیحدہ خوشبو ہے اور اپنی اپنی اس دی ادا ہے کوئی اپنے رنگ کس طرح بیان کردا ہے کوئی کس طرح بیان کردا ہے باقی میرے بھائی اس دا فائدہ کہ جیڑا قرآن سننا سنانا ہے اس دا بھی بہت بڑا فائدہ ہے جو رب دا قرآن سناندا ہے اللہ ذوالجلال توفیق عطا فرمائے میں سورہ رعد دی ایک آیا مبارکہ دے چند لفظ پڑھے والے کل قوم ہاد ہر قوم دا رہبر ہر قوم دا رہنما ہر قوم دا مرشد ہویا کردا ہے اے پڑھی لکھے بات پاویں او قوم مسلم گزری ہے یا غیر مسلم گزری ہے ہر قوم دا رہبرنما ہر قوم دا رہبرما ہویا رہنما ہویا کردا ہے لیکن رب ذوالجلال دی قسم ہے جہو جا رہبر تے رہنما اور مرشد اعظم اللہ ذوالجلال نے اس امت نو عطا فرمایا رب کعبہ دی قسم اور سارے جہان دے جتنے مرشد نے اور پیر نے بزرگ نے اور میرے بھائی جتنے پہلے رسول تے رب دے نبی گزر گئے نے اور سارے نبیاں دی کہکشاں گیری افاگیری جہانگیری اور سارے جہان دے نبیاں دی بھی التفاع مرتبت مل کے بھی مرشد آبندہ مقابلہ نہیں کر سکتے اللہ اور میرے بھائی اتنا شفیق اتنا مشفق نبی کے جہدہ انتہا نہیں اتنا مشفق پیرو مرشد تے مرشد جہدی انتہا نہیں اور پڑھی لکھی بات ہے رب ذوالجلال دی قسم ہے اس دنیا دے اندر اگر کسے دے دل دے اندر محبت ہوندی ہے اور سب تو زیادہ محبت ہوندی ہے تے والدین دے دل وچ اولاد دی ہوندی والدین دے دل وچ اولاد دی محبت ہوندی ہے لیکن سارے جہان دیاں ماواں دی محبت اخوت مروت انس الف رقہ دقہ ایک پاسے کر دیے جتنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اپنی امت نال محبت ہے رب کعبہ دی قسم سارے جہان دیاں ماواں مل کے اس محبت دا مقابلہ کر سکدیاں نہیں آؤ ذرا کو میں قرآن و حدیث دے وچوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جو تاثرات نے امت دے بارے میں بیان کرا اللہ دی رحمت دے نال پہلے حدیث مصطفیٰ دا میرے بھائی اے دا دور کرنے مصطفیٰ حدیث مصطفیٰ پیش کرنے او تاثرات رسول اللہ دے حدیث وچوں پیش کرنے حارث بن ابی حالہ رضی اللہ تعالی عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اوصاف ہمیشہ بیان کر دے اکثر اوصاف بیان کر دے جس وقت اوصاف بیان کر دے رہے تو پھر انہاں نو لقب کی مل گیا وصاف النبی سبحان اللہ اللہ دے رسول دے اوصاف بیان کرنے والے اسے حدیث دے راوی آہند بن ابی حالہ رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے امت دے بارے جو تاثرات نے بیان کر دینے متواصل الاحزان دائم الفکرات لیست لہو راحت طویل السکت لا یتکلم غیر حاجہ او ہند بن ابی حالہ
رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے امت دے بارے جو تاثرات نے بیان کر دینے کہ اللہ دے متواصل الاحزان مسلسل اللہ دے رسول غمگین ہوندے متواصل الاحزان دائم الفکراتے ہمیشہ فکر مند رہندے لیست لہو راحتن کدی چین نہ ہوندا کدی آرام نہ ہوندا لا یتکلم فی غیر حاجہ اور بغیر ضرورت دے اللہ دے رسول کدی کلام نہ کر دے اور دسیا ہند بن ابی حالہ نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیشہ اپنی امت دے غم وچن لگن دے مگن رہندے اللہ اکبر۔ آؤ اگلی حدیث جو مسلم شریف دیے جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہما اس حدیث دے راوی نے جو مسلم شریف دے اندر ہے انہاں دی بھی گل سن لو اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمایا حدیث سنیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا مثلی و مثلکم کمثل رجل اوقد نارا فجعل الجنادب والفراش یکان فیہا وہو یزبہن عنہا وانا آخذکم حجزکم عن النار وانتم تفلتون من یدی۔ آقا علیہ السلام فرمان دینا لوگوں میری تے تواڈی مثال اس جگہ جیسی ہے جنہیں آگ جلائی جس وقت آگ جلی او پروانے تے پتنگے اس آگ وچ ڈگن لگ پے پھر او بندہ کی کردا او نیا پروانیاں تے پتنگیاں نو پکڑ کے آگ کولو بچاندا۔ آقا علیہ السلام فرماندے نے او میں بھی تواڈیاں کمراں تو پکڑ کے تانوں جہنم کولو بچا رہا تسی میرے ہتھوں نکل کے جہنم نو جا رہے ہو۔ اور میرے بھائی اے مطلب کی اللہ دے رسول نے ہر شخص نو او دی کمر تو پھڑ کر کے جہنم نہیں حدیث دا مطلب تے مفہوم ہے وے کہ میں وحی الہی جو میری طرف ہوئی احکام خدا بندی میں پہنچا چھڑے نے کریا نگری بستی اور لوکاں تک میں رب دا دین پہنچا چھڑیا ہے۔ ہن تواڈی مرضی ہے وحی الہی نو اپنا کے قرآن نو اپنا کے ادے تے عمل کر کے میرے فرمان تے عمل کر کے فرمایا یا جنت میں چلے جاؤ گے جہنم کو لو بچ جاؤ گے اگر اعراض کر جاؤ گے تو پھر جہنم اندر چلے جاؤ گے۔ کتنی پیاری بات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایت ہند بن ابی حالہ دی بات سنائی اور جابر بن عبداللہ راوی دی بات سنائی جڑی رسول اللہ نے بیان فرمائی۔ او اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی بات بھی سن لو۔ فرمادیاں نے ایک دن میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھے عتیب و نفسن بڑے خوش تھے حشاش بشاش نظر آ رہے ہیں خوش نظر آ رہے ہیں۔ اماں جی فرمادیاں نے میں موقع کو لو فائدہ اٹھایا میں کیا ادعو اللہ لی میرے واسطے دعا کر دیو۔ اماں دا منشا غرض و غایت اے سی کہ میرے کار اولاد نہیں ہوندی اور اللہ دے رسول میرے واسطے دعا کرنگے اللہ مینوں اولاد عطا کر دینگے۔ اماں جی دا منشا غرض و غایت اے سی۔ آقا علیہ السلام نو اماں جی جس وقت فرمایا ادعو اللہ لی محبوب جی میرے واسطے دعا کر دیو۔ آقا علیہ السلام دعا کر دینے اللہم اغفر لعائشہ ما تقدم من ذنبها وما تأخر وما اسرت وما اعلنت۔ اللہ عائشہ دے سارے گناہ معاف فرما دے جیڑے جان کے ہو گئے انجانے ہو گئے ظاہر اندر ہو گئے باطن اندر ہو گئے اللہ عائشہ دے سارے گناہ معاف فرما دے۔ جدو مغفرت دی دعا اللہ دے رسول نے کی تھی فضاحکت عائشہ حتی سکت رأسها من ہجرها من الزحک تے اماں جی ہس پیاں ہس کے اونا دا سار اونا دی گود نال لگ جاندہ۔
ਉਹ ਫਿਤਰਤੀ ਬਾਤ ਹੈ ਜਦੋਂ ਬੰਦਾ ਹੱਸਦਾ ਅੱਗੇ ਝੁਕਦਾ ਕਿਤੇ ਝੁਕਦਾ ਅੱਗੇ ਝੁਕਦਾ ਅੰਮਾ ਜੀ ਹੱਸ ਕੇ ਜਦੋਂ ਮਗਫਰਤ ਦੀ ਦੁਆ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਕੀਤੀ ਹੱਸ ਕੇ ਅੱਗੇ ਝੁਕ ਗਈਆਂ ਤੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਆਇਆ ਸੁਰਰੋ ਕੀ ਦੁਆਈ कारी साहब आया सुर्रो के दुआई बीबी मेरी दुआ कोलो तेनू बड़ी खुशी हो रही है खुश हो रही है ते अम्मा जी फरमांदे वा माली ला यो सुर्रोनी दुआओं का महबूब जी मैं क्यों ना तुहाडी दुआ सुन के खुश हुंदी क्योंकि तुहाडी दुआ दे बारे अल्लाह ने एक गल कही है खुश मैनू अमवालिहिम सदक़तन तो तहरुहुम व तुज़क्कीहिम बिहा व सल्लि अलैहिम इन्ना सलातका सकनुल लहुम वल्लाहु समीउन अलीम। फरमाया अम्मा जी फरमांदियां ने महबूब जी तुहाडी दुआ दे बारे ते अल्लाह ने क्या महबूब जी इन्हां कोलों सदका खैरात माल ज़कात दा लिया करो इन्हां दा तज़किया नसब होवन अपना इन्हां दा तज़किया हो जाए माल भी पाक हो जाए ये भी पाक जदों इन्हां दे कोलों माल तलब कर लो वसल्ले अलैहिम फिर इन्हां दे हक अंदर दुआए खैर भी कीता करो क्योंकि इन्ना सलातका सकनुल लहुम महबूब जी तुहाडी दुआ इन्हां दे दिलां दा चैन बन जाएगी इन्ना सलातका सकनुल लहुम महबूब जी तुहाडी दुआ इन्हां दे दिलां दा सुकून बन जाएगी इन्ना सलातका सकनुल लहुम महबूब जी तुहाडी दुआ इन्हां दे दिलां दी बहार बन जाएगी इस वास्ते मैं दुआ कीती है ते इस फरमाया इस अल्लाह दे रसूल मैं ते तां खुश होइया तुहाडी दुआ जड़ी है दिलां दी बहार बन जांदी है ओ गल सुनने वाली है गल सुनो जड़ी अल्लाह दे रसूल ने फरमाया बीबी तू ते मगफरत दी दुआ सुन के खुश होई है वल्लाहि इन्ना लदावती ले उम्मती फी कुल सलात मेरी ते कोई ऐसी नमाज नहीं वल्लाह फरमाया वाओ जड़ी है अरबी ते कुलिया दा कुलिया कहदा वाओ रूप बदल बदल के कुरान और हदीस विच आउंदी है किते वाओ कसमियां आया कर दी है किते वाओ आतफा आया कर दी है किते वाओ और दा माना देंदी है इथे वाओ कसमियां आ गई वल्लाह इन्ना लदावती ले उम्मती फी कुल सलात फरमाया मेरी तो कोई ऐसी नमाज नहीं ओ फी कुल्ले सलाते गौर करो हदीस दे अल्फाज मेरे भाई फी कुल्ले सलात मौलाना अरशद ताहर साहब फरमाया फी कुल्ले सलात कोई तखसीस नहीं किसे नमाज दी फरमाया मेरी तो कोई ऐसी नमाज नहीं जिस नमाज विच मैं अपनी उम्मत वास्ते मगफरत दी दुआ नहीं करदा और किसे नमाज दी तखसीस नहीं मेरी नमाज जोहर हो फजर होवे मेरी नमाज जोहर होवे मेरी नमाज असर होवे शाम होवे इशा होवे और नमाज ईदैन होवे और नमाज इस्तिस्का होवे और कोई फी कुल्ले सलात मेरी कोई ऐसी नमाज ही नहीं जिस नमाज विच मैं अपनी उम्मत वास्ते मगफरत दी दुआ नहीं करदा और मुर्शिद होवे ते इंज दा होवे और रहबर होवे ते इंज दा होवे रब्बे जुल जलाल दी कसम और दुनिया अंदर बड़े बड़े और मुर्शिद आजम इको ही मुर्शिद ऐसा कैसा अनुमान रखा मेरे भाइयों ने और वक्त दी नज़ाकत मेरे वास्ते कला टाइम और मैं मुर्शिद आमन दे अनवान ते मैं कुछ बयान करदा और तेरे दिलां दी बहार बन जांदा अल्लाह जुल जलाल दी कसम और मुर्शिद ऐ खासा गमगार मुशफिक नबी के जहदी इंतहा नहीं और जिदों कोई पर
پریشانی امتی نو ہوندی آن کے امتی کہندا محبوب جی آ پریشانی ہے کوئی دعا کر دیو یا اللہ دے رسول دعا کر دے پریشانی ختم ہو جاندی یا اللہ دے رسول کہندے اے ورد وظیفہ پڑھیا کر او امتی وظیفہ پڑھدا اللہ دے رسول دی دسی ہوئی دعا پڑھدا اللہ پھر بھی پریشانیاں دور کر دیندے فرمایا اے طریقے کار ہے پر ایک گل سن لو دعا اور ورد وظیفہ او فائدہ مند ہوئے گا او سود مند ہوئے گا کسے مفتی دا اپنا دسیا ہویا وظیفہ کسے قاری دا اپنی دسی ہوئی دعا ورد وظیفہ اور کسے پیر تے فقیر دا اپنا دسیا ہویا وظیفہ ہاں ہاں میرے بھائی رب ذوالجلال دی قسم ہے پاویں امام بخاری رحمت اللہ علیہ کیوں نہ ہون انہاں دا دسیا ہویا وظیفہ امام مسلم رحمت اللہ ہو پاویں او کیوں نہ ہون عیسیٰ تدبی رحم اللہ کیوں نہ ہون او گل مکدی مکاوا دنیا دے کسے دا بھی دسیا ہویا ورد وظیفہ دعا فائدہ مند نہیں ہو سکتی فائدہ مند دعا ورد وظیفہ او ہوئے گا جدے تے محمد الرسول اللہ دی مور لگی ہوئے صلی اللہ علیہ وآلہ وسلم میرے بھائی ویکھ آ گیا ایک آن والا آ گیا کون ہے زید بن ثابت رضی اللہ کہہ دو رضی اللہ تعالی عنہ میں پھر وہی الفاظ کہنے نے جڑی میرے بھائی یزدانی صاحب کہندے ہوندے سن میرے سکے تائے دے بیٹے سن میں انہوں دا چاچے دا بیٹا میں تعارف کرا دیا مولانا ارشد صاحب واقف نے ساڑھے سارن سمجھ آئی او جڑے نہیں نا بول دے ہوندے آندے نے محلہ تے انج بیٹھا جو سپ مارنا آئے ہوندے جڑا محلہ نہیں سے نا بول دا وہ آندے ہوندے اے تے انج بیٹھے جو کوئی سپ مارنا آئے انہاں دے الفاظ رحمت اللہ قبر کڑو انہاں دی قبر تے اللہ رحمتی برکھا برسائے میرے بھائیو درد دل دے نہ آن والے مہمان خطیباں دے واز سنیاں دے پوری دل لگی دے نال پوری دل جمی دے نال پورے استغراق دے نال مکمل انہماک دے نال اور خوش اسلوبی دے نال آن والے مہماناں دے واز و نصیحت سنیاں جے انشاءاللہ بڑا فائدہ ہوئے گا آیا زید بن ثابت رضی اللہ تعالی آن کے کہندا ہے رب دے رسول مینوں رات نو نیندر نہیں پیندی کی نہیں پیندی میرے بھائی تین تو پیندی ہے رات نیندر جے تو پیندی ہے تے ٹھیک جے نہیں نہ پیندی اے نسخہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دسیا ہویا یاد کر لے تے پھر ویکھ کس طرح کراڑے واجدے نے کیویں نیندراں ہوندیاں نے اور دنیا اور جہان دے لوکاں دیاں باتاں سچ بھی ہو سکدیاں نے غلط بھی ہو سکدیاں نے میری زبان وچ او غلط تے اپنا سچ دا فرمایا ٹکراؤ ہو سکدا ہے تواڈیاں زباناں وچوں سچ تے جھوٹ نکل سکدا ہے نہ رب دا قرآن جھوٹا ہو سکتا نہ محمد دا فرمان جھوٹا سکتا فرمایا محبوب جی رات نو نیندر نہیں پیندی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے زید میں ایک نسخہ دسنا جیت آجے پیرو مشت رہبرو رہنما پریشانی لے کے امتی آؤندا ہے تے گل یا دعا کر دے یا وظیفہ دے اللہ پریشانیاں دور کر چل فرمایا جس وقت شادی نماز پڑھ لویں رات نو اپنی خوابگاہ تے چلا جاویں چار پائی تے لیٹ جاویں ادو پڑھ لیا کر اللہم غارت النجوم وخدعت العیون وانت حی قیوم عہد الیلی وانم عینی اے دوا شادی نماز تو بعد اپنی چار پائی تے سون لگیا پڑھ لیا کر او زید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں محبوب خدا دا دسیا ہویا وظیفہ اگلے دن میں نماز پڑھنا وا نماز پڑھ کے اپنی چار پائی تے لیٹ جانا وا اور میرے بھائی اجے ادھی دعا بھی پوری نہیں ہوئی تے اللہ نے مینوں سکون عطا فرما دیتا اے جے رہبر و رہنما پیر و مرشد تے اگلی گل سن لو اون والے آیا شکایت کردہ فرمایا شکا الہ رسول اللہ صلی اللہ علیہ قصوت قلبی ہی اپنی سخت دلی دی شکایت کردہ یان کے بندہ کہندہ محبوب جی میرا دل بڑا سخت ہے میرے دل دے اندر نہ بڑیاں دی عزت نہ چھوٹیاں دی شفقت سخت دل چنگے ہوندے کیوں میں آقا علیہ السلام نے فرمایا مسلم شریف دے اندر حدیث موجود ہے میں یحرم الرفقہ یحرم الخیرہ ان اللہ رفیق یحب الرفقہ او جس دل وچ نرمی نہیں او دے وچ کوئی پلیائی نہیں
میں یوہرا مرف کا یوہرا مل خیرا او جس دل وچ نرمی نہیں او دے دل وچ کوئی پلیاج تے خیر دی بات نہیں ان اللہ رفیقم اللہ نرم نے یحب الرفقا تے نرمی نو پسند کر دے نے اے بندہ آن کے کہندا محبوب جی فرمایا دل بڑا سخت ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے آ نسخہ لا جا اللہ پاک تیرا دل نرم فرما دیں گے فرمایا محبوب جی کی نسخہ فرمایا امسح الراس الیتیم واطعم المسکین او یتیم دے سر تے ہاتھ پھیریا کر مسکین نو کھانا کھلایا کر اللہ پاک تیرا دل نرم فرما دیں گے اور تیرا دل موم نالوں بھی نرم آ جائے گا اور میں تے مسند احمد دے اندر حدیث پڑھی ہے اے دے حوالے نال گرنا ماش اللہ دی رحمت نال شہر دا ذمہ دار آدمیاں اور وہ اگر تتیاں اور مارن والے للیاں مارن والا کام نہیں اور بعض دلائل نال ہوندی ہے او صحابی کہندا میں او 2-3 دن عمل کیتا جڑا یتیم ملیا سر وچ ہاتھ پھیرنا تے کھانا مسکیناں نو کھلانا شروع کیتا او کہندا سلاسل یوم 3 دن گزرے نے اللہ نے میرا دل موم تو بھی زیادہ نرم کر دیتا نو دس دیو جے مینو ٹیوٹا ہی سمجھو تسی جتے کہو میں بریک لا چھڑنی ٹھیک نا آخری بات میں سنال لگا تے اپنی بات نو ختم کریں انشاءاللہ انس بن مالک قید رضی اللہ تعالی عنہ اونا دی والدہ محترمہ ام سلیم رضی اللہ تعالی عنہ آ گئیاں مسلم شریف اندر حدیث موجود ہے ہو سکتا ہے بخاری اندر بھی ہوئے بہارا مسلم شریف اندر پکی بات آ کے کہندیاں نے رسول اللہ انس رضی اللہ تعالیٰ اٹھایا چھوٹے جے انس نے اٹھایا آن کے کی کہندیاں نے خادموں کا انسن محبوب جی انس تو آڈا خادم ہے او دو اللہ لہو دے واسطے دعا کر دیو آقا علیہ الصلوۃ دعا کر دینے انس واسطے اللہم اکثر مالہو وولدہو وبارک لہو فیما آتیتہو اللہ انس نو کثرت نال مال بھی عطا کر دیتے اولاد بھی عطا کر دے وبارک لہو فیما آتیتہو اللہ جو تو عطا کرے او دے وچ برکتہ نازل فرما انس کہندے نے میں جوان ہویا میریاں شادیاں ہویاں قسم کھا کے کہندے نے جو حدیث مسلم دے اندر نے فرمایا اللہ نے مینوں اینی اولاد عطا فرمائی کہ لینا ہی لگ گئیاں سبحان اللہ او کہندے نے میرے پوت تے پوترے 100 تک پہنچ گیا شاہ صاحب گل صحیح ہے پوت تے پوترے 100 تک پہنچ گیا او محبوب خدا دی فرمایا دعا رنگ لئی تو پھر بات سن لو مرشد احمد پیر ملے تے پیڑ نہ جاوے او نہ اس پیر کی ترنا تے جیسے مرشد تھی رشد نہیں مننو اس مرشد نو کی کرنا تے جیسے ہادی تھی نئی ہدایت اس ہادی نو کی کرنا جے سر دتیاں حق حاصل ہوئے او پھر موتوں مول نہ ڈرنا او بے ادبانوں کی سار ادب دی او گئے ادب تھی وانجے تے جڑے ہون مٹی دے پانڈے او کدی نہیں ہوندے کانجے تے جڑے مڈ قدیم دے کھیڑے او کدی نہیں ہوندے رانجے او جنے پیر محمد نہیں پڑھیا او دوویں جہانی وانجے میں
میں تے کہنا ہوں جس نے مرشد محمد نہیں پڑھیا صلی اللہ علیہ وسلم او دوئی جانی مانجے ماشاءاللہ ساڑھے مہمان آ چکے نے کچھ آنڈا نے میں انشاءاللہ اپنی اس بات استغفار کرنا اللہ پاک سن سنا کے علماء کرام جو مہمان نے جو بھی سنے اللہ عمل دیے نال اللہ توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین